بسم الله الرحمن الرحيم نحمده ونصلي على رسوله الكريم اما بعد دوسری سائڈ تک گرو پیارے بھائیو، آج دا عظیم و شان بے مثال سالانہ پروگرام شیر ربانی قاری محمد آصف صاحب ربانی حافظ اللہ تعالی اور مرکز ربانیہ دی پوری ٹیم، انتظامیہ، معاونین سب مبارکباد دے حقدار نے۔ اللہ پاک اپنی بارگاہ دے اندر اس کانفرنس کو قبول فرمائے اور ساڑھے سارے واسطے نجات دا ذریعہ بنائے۔ انٹرنیشنل خطیب حضرت علامہ محمد ناصر مدنی صاحب آگے نے تے پیارے بھائیو، اے محترم بھائی قاری محمد آصف ربانی صاحب دی محبت ہے، انہاں کے جڑا خطیب جنہ دل کردہ بیان کرے تے کئیاں ماشاءاللہ گھنٹہ پورا لائے تے کئیاں 5 منٹ لائے۔ یہ کھلی چھٹی جو انہیں اپنی محبت نہ دیتی تے انہاں کہ جی ربانی صاحب نے چھٹی دے دیتی، انہاں اپنی مرضی کریے۔ تے جدو ہن میری باری تے مدنی صاحب دی آئی ہے تے پھر اذان بھی بالکل قریب ہے، ناشتہ بھی تواڈے لیے بالکل تیار ہے۔ بس ایک دو گزارشات انشاءاللہ میں پھر اجازت چاہاں گا، پھر مدنی صاحب جانن تے تساں جانے ہیں۔ اللہ کہے رب العالمین ایک ایک منٹ بہنا قبول فرمائے۔ حضرات، پہلا پارہ سورہ بقرہ، میں قرآن پاک دی ایک آیت پڑھ کے 2-3 حدیث پڑھاں گا تو پھر اجازت لے لاں گا۔ توجہ ہے؟ فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ۔ اللہ پاک نے بنی اسرائیل قوم کو دورہ خود لے ہیں۔ حضرات، پہلی گزارش اللہ تعبدون الا اللہ، پہلا حق رب دا، اور دوسرے نمبر تے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، دوسرا حق تیرے ماں باپ دا ہے۔ عبادت عرشاں والے رب دی کرنی ہے، خدمت اپنے ماں باپ دی کرنی ہے۔ پہلا حق رب العالمین نے اپنا بیان کیتا ہے، دوسرے نمبر تے ماں باپ نال حسن سلوک اور خدمت کا تذکرہ فرمایا۔ ماں باپ نال محبت، صلہ رحمی اور حسن سلوک۔ غور کرنا، توجہ فرمانا، قرآن پاک دے کئی مقام حضرات اگر پڑھتے رہیے تو بات کافی دور چلی جائے گی۔ پہلا حق رب دا، دوجا حق ماں باپ دا۔ غور کرنا، توجہ فرمانا، جنہاں دے ماں باپ جیوندے نے اللہ پاک خدمت دی توفیق دے، آمین کو۔ کہ جنہاں دے تر گئے اللہ پاک آخرت دی منزلہ آسان کرے، اونچی کہہ دے آمین۔ کریمان نساواندا، کریمان نساواندا، پہلا حق دین دائے، پھر حق پیو ماواندا، پھر حق پیو ماواندا۔ دل سوچ کے ڈر جاوے، دل سوچ کے ڈر جاوے، پیو ماں دے مارن کولو بندہ پہلا مر جاوے۔ لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا۔ امام
کائنات صلی اللہ علیہ وسلم نے ابو دی عظمت اندر بڑی خوبصورت بات فرمائی ہے. آقا فرماندے نے الوالد اوسط ابو کر کے ان کی حفاظت کر لو، چاہے ابو دی نافرمانی کر کے دکھ دے کے انہوں ضائع کر لو. دوسری حدیث ہوئیاں جے ترمذی کی روایت ہے. آقا فرماندے نے ابو دی رضامندی اندر اللہ پاک دی رضامندی ہے، ابو دی ناراضگی اندر اللہ پاک دی ناراضگی ہے. اور تیسری حدیث ہوئیاں جے آقا فرماندے نے لوگوں مظلوم بندہ جدوں دعا کرے اللہ پاک فوراً قبول فرما لیندے نے. مسافر بندہ دعا کرے اللہ پاک فوراً قبول فرما لیندے نے. باپ دے متعلق امام کائنات نے فرمایا باپ اپنی اولاد دے متعلق جدوں بھی نام لے کے دعا کرے ابو دے منہوں نکلیاں اللہ پاک فوراً قبول کر لیندے نے. باپ دے منہوں نکلیاں اولاد دے حق اندر اللہ پاک ان دعاواں نو فوراً قبول فرما لیندے نے. جنہاں دے بزرگ تر گئے رب آخرت دیاں منزلاں آسان فرمائے کہ جنہاں دے جیندے نے اللہ پاک خدمت کر کے دعاواں لین دی توفیق دے. آمین کہہ دیو آمین. صحیح البخاری ہے امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی فاطمہ نو بلایا ہے رضی اللہ تعالی عنہ. آقا فرماندے نے بیٹی فاطمہ میں تیرا بابا جدائیاں دے کے چلنا ہوا. نبی پاک نے اپنی وفات کی گل کی تھی. بیٹی فاطمہ زارو قطار رون لگ پئی. رسول اللہ دی رحلت دا تذکرہ قرآن اندر فرمایا وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. امام کائنات ربیع الاول کی 12 نو تشریف لے گئے. ایک ایک صحابی کا دکھ غم بیان کریے. باتاں کافی دور چلیاں جاننیاں. آپ جو دنیا تو گئے آپ دی کو بیٹی فاطمہ جیوندی ہے اور میرے پاس پیغمبر کے بعد بیٹی فاطمہ 6 ماہ تک زندہ رہیاں. حالات 6 ماہ تک ہنسیاں کوئی نہیں. ابو دی جدائی اندر آنسو بہاندیاں رہندیاں میں. سیاڑیاں بیبیاں دیاں میں انج لگدا ہے جویں فاطمہ دا جگر خون نہیں بنا رہا رنگ پیلا پیندا جا رہا. کچھ بیبیاں دیاں نے نانا فاطمہ نو کوئی بیماری نہیں. یہ ابو دی جدائی دا دکھڑا ہے یہ ابو دی جدائی دا صدمہ ہے. نبی پاک دے بعد آپ دی بیٹی فاطمہ 6 ماہ تک زندہ رہیاں. ہاتھ سے مک گئے آنسو بہاندیاں رہیاں. ٹر گئے باپ محبتہ والے دل گئے نال ہاسے دل نہیں لگدا محمد بخشا ہن جائیے کیڑے پاسے اوندیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھرو نکلن وے گراواں باپ دیاں. باپ کدی ہمت ٹوٹن دیندا نہیں رہندا سر تے او کدی بھی ڈگن دیندا نہیں. کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں اتھرو نکلن وے گراواں باپ دیاں. باپ بیمار ہے شوگر دا
मरीज, हर प्रॉब्लम, अल्लाह जाने कई बीमारियां, फिर भी औलाद की फिक्र लगी है, मेरी औलाद पढ़ लिख जाए, बड़े अफसर बन जाए। खुदा की कसम पूरी कायनात हसद कर दी है, करी जाए। औलाद नाल बाप कदे भी हसद नहीं करता, मां हसद नहीं करती। हर बाप चाहता है कि मेरे बच्चे ज्यादा तरक्कियां कर जान, हर मां चाहती है मेरे बच्चे तरक्कियां कर जान। गौर करना, तवज्जो फरमाना, मोहब्बत पर दो तीन जुमले। बाप औलाद दा रिश्ता वखरा हुंदा है, तुर जावे जद बाप रोना पैंदा है। बाप औलाद दा रिश्ता वखरा हुंदा है, तुर जावे जद बाप रोना पैंदा है। शेरों वांगू हौसले बाप सिखा जांदा, आप धक्के खा के बच्चियां नूं पढ़ा जांदा। 10 खां बाप वर्गा हौसला किंदा है, तुर जावे जद बाप ते रोना पैंदा है। कंदे बाप दे बचपन दी सवारी सन, पीड़ हाथां दी झूठनी बड़े अजीब नजारे सन। पुत्रां दे दुख कदी ना सहिंदा है, तुर जावे जद बाप ते रोना पैंदा है। अबू दी शफकत और मोहब्बत के हवाले ना बड़ा खूबसूरत कमाल एक जुमला पढ़ना चाहना, गौर करना, तवज्जो फरमाना। निराली है जो दुनिया से, निराली है जो दुनिया से, वो शफकत बाप करता है, वो शफकत बाप करता है। अनोखी अपने बच्चों से मोहब्बत बाप करता है, मोहब्बत बाप करता है। कभी सोचा है तुमने खिलौने तोड़ने वालों, खुदा की कसम पूरी कीमती तू कीमती खिलौने ले आके अपने बच्चियां नूं देंदे ने, ते इन्हां बच्चियां पहले दिन ली रोनी ते पूजे कर दिते। बच्चियां दी मां कहन लग पई, सरताज इतने कीमती खिलौने बच्चियां नूं ना लिया के दिओ, इन्ना जाया कर दिते ने। बाप कहन लग पा, मेरे बेटे मेरी बेटियां, ये अबू कह रहे हैं मेरे बच्चे मेरे दिल के टुकड़े ने, सवेरे और लिया दियागा, सवेरे और आ गए, रातों भी तोड़ देते गए। अगले दिन बच्चा कह लग पे, बाबा मैं स्कूल जाना वा, मेरा बैग फट गया, नवा चाहिए, बेटा शाम में नवा आ जाएगा। ये बाबा सर्दियां आ गई, सर्दियां दे बूट चाहिए ने, सर्दियां चाहिए, अपनी जिया दे भी आ जाएगा। खुदा की कसम बा मकरूज बीमार है, परेशान है, मिन्नत करे, मजदूरियां करे, औलाद की हर डिमांड पूरी करता है। किते कापियां मुक गई, किते पेंसिल खत्म हो गई, किते स्कूलों दी फीसा। कभी सोचा है तुमने खिलौने तोड़ने वालों, मैनू रब की कसम है इस जुमले अंदर मैनू लज्जत बड़ी आती है। मेरा दिल करता बार बार जुमला पढ़ा, अबू की अजमत समझा दिया। कभी सोचा है तुमने खिलौने तोड़ने वालों, तुम्हारे ख्वाब होते हैं हकीकत बाप करता है, हकीकत बाप करता है। वफिल
جانا یہ جیندے نے قدر کرو تر کے دعا کرو ایک دو گلا امی دی عظمت اندر تمہیں اجازت لما قرآن آدھا حملتہ امہ قرآن وضعتہ قرآن فرمایا لوگوں اللہ پاک نے فرمایا ماں بھی قدر کرو جس پیر در پیر مشقت تکلیف نہ تنو پیٹ اندر چکیا بچہ بن کے جاتے ہیں تے دودھ پلایا جنہیں تکلیفاں برداشت کی تھی اس ماں بھی قدر کر صحیح بخاری آقا فرمان دے لوگوں اللہ پاک نے ماں دیا نافرمانیاں اولاد تے حرام کر دیا نے حضرات ماں دی ممتا کیسی ہے صحیح مسلم دی روایت سننا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا دے کول اما جان عائشہ تشریف فرما اما جان عائشہ فرما دیا نے سونے کچھ دیر پہلا ایک بیوہ عورت میرے کو آئی ہے جدے نام لکھیاں لکھیاں دو یتیم بیٹیاں اس ماں نے آگے کھیانی مائے کئی دن ہو گئے میں کچھ نہیں کھاتا میریاں بیٹیاں بھی بھوکیاں تے میں بھی بھوکیاں کچھ کھان واسطے دے دے اما جان عائشہ بیان کر دیا نے اے محبوبہ میں کر دی تلاشی کی تھی میں نے تین کھجوران دی علاوہ کچھ نہیں ملیا میں تین کھجوران چکیاں اس ماں نو دے دیا اس ماں نے کھجور خود اپنے ہاتھ اندر پکڑ لی تو کھجوران دونوں بیٹی اندر تقسیم کر دیا ان بیٹیوں نے دونوں کھجوران ایک ایک کر کے اپنے منہ اندر ڈال کے اندیاں نے مارے رب دا واسطہ تیجی کھجور نشان دے دے بھوک بڑی لگی ہے اما جان عائشہ بیان کر دیا ہے اے محبوبہ میں اکھاں نال منظر دیکھیا اس ماں نے خود کچھ بھی نہیں کھادا تیجی کھجور دے دو ٹکڑے کیتے دونوں بیٹیاں نو تقسیم کر دیتے خدا دی قسم اما جان نے گل سنائی میں عرض کرنا چاہنا بچے بھوکے ہو ماں برداشت نہیں کر دی اولاد دی بھوک امی برداشت نہیں ہو اولاد نو دھوکا ہے ماں تڑپ جاندی اولاد نو کنڈا چبے ماں برداشت نہیں کر دی ایک میم ماں والی ایک میم محمد والی ایک میم مکہ والی ایک میم مدینے والی ایک میم محبت والی ایک میم موت والی محمد والی میم اندر اللہ پاک نے امت دا درد رکھے آئے ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھے آئے بارش تیز ہوا تے بدل سب دی اپنی اپنی تھا ہوندی ہے دھوپ بھاویں چنگی لگے چھاں تے آخر چھاں ہوندی ہے بھیڑ بھرا ابا پتر سارے رشتے بدیانے پوری دنیا گھوم کے دیکھو ماں تے آخر ماں ہوندی ہے بچے آندھی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر مانو دھیان دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر مانو پتران دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر مانو پتر جب تک گھر نہیں آندا ماں تک دی رہندی راوانو ماں تک دی رہندی راوانو ماں تک دی رہندی راوانو بچے آندھی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماوانو تو جس دم مانو چھوڑ دیتا دل گڈڑی ماندا توڑ دیتا تو جس دم مانو چھوڑ دیتا دل گڈڑی ماندا توڑ دیتا تیری ماں بڑی دکھیاری ہے تیری ماں بڑی دکھیاری ہے تیری ماں بڑی دکھیاری ہے نہ تنگ کر ایندی ساوانو
نہ تنگ کر ماں دیاں ساواں نہ تنگ کر اندیاں ساواں بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماواں پورے پنجاب اندر جملے پڑھ چھڈے نے تساں بھی سن لو ماواں ورگا جگ تے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھو انہاں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ماں مرے تے پتر کلے ہو جاندے ماں مرے تے پتر کلے ہو جاندے کئی ویکھے نے رو چھلے ہو جاندے ہے خوش قسمت ماپے جنہاں دے کون میاں نہیں تے پوچھو انہاں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ماں مرے تے لاگے کوئی نہیں بہندا ماں باجو لک لک رونا پیندا لنگ دی باقی ساری زندگی بور میاں نہیں تے پوچھو انہاں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں پڑھو خا رب ارحمہما کما ربیانی صغیرا آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین